السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عظمت ماں حافظ عبدالرؤف یزدانی حافظ اللہ کا نایاب تاریخی خطبہ جمعۃ المبارک آپ ہمارے یوٹیوب چینل علی سار 313 سے سماعت فرمائیں۔ چلے مالی باغ نہیں ویکھن دینا، مالی باغ نہیں ویکھن دینا، آئیاں جدوں بہار ملتان والا گل سن نہیں پنے بن کے لے جائی، مالی دا کم پانی دینا، وہ پر مشکاں پائے مالی دا کم پانی دینا، وہ پر مشکاں پائے قدرت دا کم پھل پھل لانا، لاوے یا نہ لاوے پروانے قرآن دی میں تھانوں ایک منظر دی سیر کرا دیواں، میرے تے تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر جیڑی ہے کم از کم 5 سال دے قریب ہے۔ کنی عمر ہے بولو؟ 5 سال دی عمر ہے۔ میرے آقا مکے چل دے نے، اپنی والدہ بی بی آمینہ نال ٹر دے نے، میرے آقا مائی ایمن نال چل دے نے، تے میرے آقا نو اپنے نانکیاں نال بڑا ہی پیار ہے۔ تے ہر بچے نو نانکیاں نال بڑی محبت ہوندی ہے۔ میرے آقا یثرب دے علاقے تے گئے نے، جدا پہلا نا یثرب تے ہن مدینہ منورہ، پہلے یثرب بیماریاں دا شہر سی، تے میرے آقا اتوں واپس آ رہے نے، حاجیاں نو پتا بیت اللہ تو 100 کلومیٹر دے فاصلے تے ایک اسپہال جگہ ساحل سمندر وال، اتوں 30 کلومیٹر دے فاصلے تے ایک وادی وال رستہ جاندا ہے، او مقام ابوائے وادی ابوائے، جدے پارلے پاسے اج بھی پہاڑی دے اوتے میرے آقا دی قبر میرے آقا دی والدہ دی قبر موجود ہے۔ پروانے ہو میرے آقا مدینے ہو واپس آ رہے ہیں، اپنی والدہ آمینہ دے نال آ رہے ہیں، نال ایمن لوندی بھی لگی آ رہی ہے کہ گل سن والی جے مقام ابوات جدے پہنچ دے نے، میرے پیغمبر علیہ السلام دی والدہ جیڑی ہے اے بیمار ہو جاندیاں نے، اے بیماریاں تندرستیاں کدے ہاتھ وچ صحت بیماریاں زندگی موت اللہ دے ہاتھ وچ۔ 5 سال دا بچہ معصوم بچہ ہوندا، کیڑیاں حالات دیاں خبراں ماں آ کے مقام ابوات ایتھے زمین تے لیٹ جاندیاں نے، تے میرے آقا انج تردے پھردے آندے نے، تے آ کے اپنا چہرہ کدی والدہ دی چھاتی مبارک تے رکھ دے نے، کدی اپنا چہرہ اپنی والدہ دے چہرے تے رکھ دے نے۔ ملتان والیا ذرا منظر اکھاں تے سامنے لے آئی، میں تینوں ماں دی عظمت سمجھاواں، ماں دا مقام ماں دا پیار سناواں۔ ماں آمینہ بیمار ہو گئی ہے، ہمتاں جواب دے گئیاں نے، سکتاں ٹوٹ گئیاں نے، ہمتاں ٹوٹ گئیاں نے، سفر کرن دے وائی نہیں رہے، تے بی بی آمینہ لیٹ جاندیاں نے۔ میرے آقا نو نہیں پتا ماں فوت ہون والی ہے، ماں نو موت دا پیغام آن والا ہے، تے
کہن والا آندا ماں کی آندی ہے پترا جدو آقا آ کے بہندے نے تے ماں چہرے ول تکدی ہے تے ماواں نوں پتہ لگ گئی جاتا ہے اور ماواں نوں پتہ لگ جاتا ہے ماواں نوں پتہ ماں چہرہ ویکھی آخ دیندی ہے آ میرا پتر وَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَحَنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ سامعین محترم اللہ سبحانہ و تعالی دین عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس پر رحمت مقام میں میں اس وقت خطبہ جمعہ کے اندر تلاوت کی ہے آواز سے بھی بری کرو ذرا یہ مقام عالیشان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 21واں پارا سورت کا نام سورہ لقمان سورت کا رکوع دوسرا آواز بری کرو جی سپارے دا رکوع 11واں اس مقام عظیم الشان لو آواز کھولو تھوڑی اللہ رب رحمان نے آمینہ دے لال تیسرے حسن و جمال
صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات مبارکہ سے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ اے موبائل بند کر کے آداب مسجد کا خیال رکھو۔ کوئی بندہ گھٹنے پکڑ کے نہ بیٹھے، پتہ نہیں میں فارسی بولنا یا پشتو بولنا جی سمجھ نہیں ہوتی، یا ملتان کی مٹی لینے دیے کہ بندے نہیں سمجھتے، اور میری گل دفعہ مارو جی گل سنانا وہ آمنہ کا لال۔ ہم تن سراپا گوشت بن کے مکمل توجہ، کامل یکجہتی، مکمل انہماک، مکمل استغراق، ہم تن سراپا گوشت بن کے اج گائے خطبہ جمعہ اپنے دل و دماغ دیا تختیاں سے منقش فرما لیا جے۔ ماہ شوال کا اج دوسرا خطبہ جمعہ ہے۔ حسب وعدہ اج کا عنوان عظمت ماں کے حوالے نال منسوب ہے۔ باوجود پورے رمضان کے جلسے دن رات کی تھکاوٹ اور پھر عید کی نماز بعد وچ خطبہ، دوستوں کو پتہ ہے کہ جمعہ پڑھان کے بعد میں اگلے دن اثر تک بے حال اور انتہائی کمزوری، جسم کی دردوں کی تکلیف کی وجہ سے میں اسے ہی آرام کیتا، کچھ شکت ملی سے میں دوسرا والے ہو گیا، اور پھر اس ملک کی خصوصاً پنجاب کی پولیس کے حکومت نے میرے نال اتنا پیار ہے، کہنے لگے جلسیاں تو ویلا ہو گیا تے عدالتاں ول آ جا۔ آئے دن اشتہاری قرار دیتا ہوتا ہے جی انہیں سپیکر چلا انتظامیہ والوں نے کبھی اپنی ماسیاں پھپیاں نچن والیاں کے ٹیکس بھی بند کرائے۔ بازاراں میں رکشیاں سے ناچ گانیاں دیا کیسٹاں چلدیاں کبھی بند کرائیاں نے۔ اصل وچ محکمہ انہاں وچوں ہی ہے جی، وہ کہڑا انتشار پھیلتا تو پھر گھر کے جیاں بھی لیا کے بازار سے نچا لیا کر، وہ کہڑا انتشار پھیلتا۔
व इन्ना इलैहि राजिऊन। अज का जुमा फिर रह जाना सी, तारीख कटी 2 साल का मुकदमा से कुछ तिहाड़ी है। मैं क्या जुमा पढ़ावा तुहाडे नाल भी आके 2 हाथ कर लवा। और रात टीवी ते देखिया जी एक बंदे ने की कुछ किया, उस प्यो दियां मिन्नतां करते सन, उसके अगे तरले पाते सन, उसके अगे वास्ते पाते सन, ना छेड़ो हमें हम सताए हुए हैं, सदमे हजारों उठाए हुए हैं, हम फूल भी हैं तलवार भी हैं, ये बात आया है दुनिया पर, हम फूल भी हैं तलवार भी हैं, ये बज़्म जहां महकाएंगे या खून में नहा कर दम लेंगे। ये फिरौन बने जो फिरते हैं, डालते हैं सितम लोगों पर, इन सरकश जाबर लोगों को कदमों में झुकाकर दम लेंगे। सानू ना छेड़ो, अजेड़ियां आका तेल से भिओ के या जमा करा के रखियां ने, अंगूर नहीं कटदियां, ये भी गोलियां कटदियां। असी अपनी मस्ती से खुदा दी तौहीद व वहदानियत का प्रचार करने करन दियो, वगरना ऐस किताब से उतारने वाले की कसम इन्ने शरीफ नहीं असी कि तुसी सानू हलवे तरह लगा जाओ, असी लोहे दे चने बन के तुहाडे दंद तोड़ दिया। लोग जेड़े जुमा पढ़न आउंदे ने हलवा खीर नहीं खान आउंदे, खुसूसन यज़दानी मगर आने वाले ये जाना तलियां ते रख के कुरान हदीस वास्ते कुर्बान होने आउंदे। और अज मैं दुख ना बात कर लगा, मिंबरे रसूल से बैठा, पूरे पंजाब दियां एजेंसियां और मुखालिफ तंजीमां ने हिट लिस्ट पे मैनू रखे कि जिथे किते टारगेट होए इनू करो तो ये तो जान छुड़ाओ। सुन लो, बकौल हक नवाज चंगवी शहीद रहमतुल्लाह अलैह दे, और मैं मर के भी एक ऐसा बलबला पैदा कर जावांगा, कर कर यज़दानी पैदा होएगा इंशाअल्लाह। लोगों अपने अंदर बेदारी, जुर्रत, हिम्मत, वलवला, वक़्त की पासदारी, अपने उलमानल मुहब्बत, वफादारी लो मनहूज खातर रखिया करो। आओ अल्लाह का कुरान सुनो तो अपने कलेजे ठार लो और दुआ करया करो। ये दिन रात का सफर अल्लाह को एक रात ही लेखे लगा के कबूल फरमा के जरिया निजात बना दो। उन्वान बड़ा प्यारा है, दोस्त फोन करके मैनू कहते रहते हैं अज ए बयान करया जे ते आ करया जे। अज का मजमून अजमत मां, की मजमून अजमत मावा वाले बोलो, अजमत मां का मुकाम किन्ना कु है। और नौजवानों मापे बनोगे तो मापिया की कदर होएगी, फिर पता चलेगा मापे की होते हैं।
अल्लाह फरमाते हैं कुरान सुन के कलेजे ठार वसीयत फरमा दी इंसान वालदैन कौन गल्ला पिया करदा ए जनाब लुकमान हकीम अलैहिस्सलातु वस्सलाम अपने पुत्र ना गल्ला पे करते हैं कि कई गल्ला करते करते आंदे ने सुनो ना कुरान वाला कद आतैना लुकमान अल हिकमता अनिशकुर लिल्लाह व मन यशकुर फइन्नमा यशकुर लिनफ्सी व मन कफरा फइन्नल्लाह गनियुन हमीद। सुभान अल्लाह सुभान अल्लाह। अगली है सुन लो व इज़ क़ाल लुक़मान लिइब्निही व हुवा यइज़ुहु या बुनैया। मुल्तान वाले 21वां पारा है व हुवा यइज़ुहु या बुनैया ला तुशरिक बिल्लाह शिरका लज़ुल्मुल अज़ीम। अजे सारे नहीं बोले मीह ते थोड़ा जिहा पिया ठंडे बहुते हो गए हो साडे ते 4-5 दिन तो माशाअल्लाह पैंदा पिया ते उधर बंदे गर्म हो रहे ने इधर थोड़ा पिया इधर ठंडे हो रहे ने। ईमान की गर्मी पैदा करया करो। व इज़ क़ाल लुक़मान लिइब्निही और जिस वक्त के लुकमान ने वास्ते अपने पुत्र लिइब्निही ए मेरे बेटे वाह हुवा यइज़ुहु जदों उन्होंने नसीहत कर रहा थी अपने पुत्र नो या बुनैया ए मेरे पुत्रा ला तुशरिक बिल्लाह बेटे अल्लाह नाल शिरक नहीं करना। और वहाबियो आखो रब नाल शिरक नहीं करना अल्लाह नाल शिरक नहीं करना। ला तुशरिक बिल्लाह इन्ना शिरका लज़ुल्मुन अज़ीम। शिरक बहुत बड़ी गुमराही आ जहालती जलालती लानती ए कोलो बची अल्लाह बचा के रखे। अगे की आख्या ववस्सैना इंसाना बिवालिदैहि ओ मेरे पुत्रा मापिया नाल नेकी करनी मापिया नाल एहसान करना मापिया नाल चंगा सलूक करना ओ की करना ते क्यों करना हमालत ओ उम्मुहु वहनन अला वहन। ओ नौजवाना ओ सोच जरा तू भी बच्चा से बूढ़ा है तो तू भी सोच। मैं नहीं सोचा कोई नाज़म है कोई जनरल है कोई गवर्नर है कोई एमएनए में कोई एमपीए में और कोई जनाब वजारता सदारता में कोई खतीब है कोई इमाम है कोई ताजर है कोई एसएचओ में कोई जनाब डीएम
DSP है, कोई SP है, कोई SSP है, कोई DC है, कोई चीफ मिनिस्टर है, कोई प्राइम मिनिस्टर है, या कोई प्रेसिडेंट ऑफ पाकिस्तान है, या वो कियानी आर्मी चीफ है, वो कोई नहीं है वो सोचे माना सलूक क्यों करना। हमला तो वाहनन हमला तो वाहनन अला वाहनन, ओ तेरी मां ने तेनू जोप दर जोप कमजोरियां विच भी अपने बतन विच उठाई रखिया। मैं एक दिन गल कीती सी, ऐसे बड़े तो बड़ा ताकतवर जवान जेड़ा ओनू आखो 5 किलो का लोहे का वट्टा 2 दिन अपने गल से पा के अपने पेट के नाल बन के लटका के रखा है कोई। हमला तो वाहनन अला वाहनन, तेरी मान खान कुछ मिलिया या नहीं मिलिया। वो अजकल ते सहूलतां बड़ियां ने, किते घिओ ने, किते जनाब मशरूब ने, किते जनाब इंजैक्शन ने, किते बोतलां ने, ड्रिपां ने, और जनाब मिंट मिंट से एदा ध्यान रखा जा रहा है। वो भी ते मावा है सन सुखियां रोटियां खादियां ने, ते पुत्र दियां आशा उम्मीदां रखियां ने। अल्लाह दे ने तेरी मां ने तेनू 9 महीने अपने पेट विच कमजोरी दर कमजोरी जोप दर जोप तेनू उठाई रखिया। ये 2 जेड़े वक्त गुजरते हैं, एक ते 9 महीने तेनू उठाई रखिया। इन्हां विच शिकर दोपहर दियां धुप्पां भी आईयां, इन्हां विच सौन भादो दे बदल भी आए, इन्हां विच पो माग दियां रातां भी आईयां। मां ने तेनू अपने पेट विच रखिया ते रब ने किवें दा बनाया, शक्ल बच्चे दी पेट माई विच। चेहरे के हाथ मारो ना जरा, तो खबर में ले आओ ना, ये बनाने वाला कौन है? कोई कबर वाला, कोई जनाब नगरी वाला, कोई पाक बदन वाला, कोई मुल्तान वाला, कोई बहाबुद्दीन जकरिया या शाह समझ तबरेज वाला, और या सखी सरवर वाला, या झूले लाल वाला, अजमेर वाला, चिश्तिया वाला, नाला वाला, ऐस किताब दी उतारने वाले दी कसम है। ऐसे लखा पीर दुनिया तो गए ने, जेड़े आप उतरे नखतरे गए ने, उन्होंने रब ने कुछ भी नहीं अता किया, ते कईयां नू रब इन्ने देवे ओ बस बस करन ज़बान कईयां नू रब कुछ न देवे, खाली जान जहान ओदी कुदरत का कारखाना चलता पिया। ओ निजाम जेड़ा ओ रवादम शक्ल बच्चे दी पेट माई विच सच्चे बिना बनावे। मेरे वल तक बिन हथ लाया बिना अजारा ओ कामिल कर दिखलाओ। मेरे वल तक बिन हथ लाया बिना अजारा ओ कामिल कर दिखलाओ। कोई काला कोई गोरा चिट्टा कुदर तो बाहर ले आओ। दिन विच राता रात दिना विच ओ हरगिज फर्क न पाओ।
اللہ ماپے کو نے وسیلہ ذریعہ بنائے میں یا ایھا الناس اتقوا ربکم ان خلقکم من انفسکم۔ اور پروانے ہو قرآن دیو اللہ فرماندے نے ڈر جاؤ رب کولو یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء۔ جنہیں ماں باپ نو بنا کے اگوں تہاڈیاں نسلاں بنا دتیاں نے سارے نو کنے بنایا؟ کسی ہور کا بھی حصہ ہے؟ کسی کا مشورہ؟ کسی کی سفارش؟ کلا ہی رب اللہ تو قائم رکھے۔ اللہ فرماندے نے ماپیاں نال احسان کیوں کرنا۔ ایک مقام اور سن لے، ایک ہی پارا میں پڑھ لگا 26واں آوازاں پہ آؤندیاں نے مولا فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا۔ اور نوجوان ماں نال نیک سلوک کیوں کرنا ہی؟ ماں نے تینوں اپنے پیٹ وچ تکلیف در تکلیف اٹھائی رکھیا، تکلیفاں سے تکلیفاں سہ کے انہیں تینوں اٹھائی رکھیا، تے جدوں تو پیدا ہو گیا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، انہیں تکلیفاں در تکلیفاں اٹھایا تے تینوں تکلیفاں نال جنم دیتا۔ پھر اتنے ہی بس نہیں وحملہ وفصالہ ثلاثون شہرا، 2 سال تک تینوں دودھ بھی پلایا، 2 سال تک ماں نے دودھ بھی پلایا۔ یہ پیدا ہوا گوبھیاں لاتاں میں، ہر جگہ سے گیس لیمپ کوئی نہیں، ایسا بھی میں ماوا میں جنہ کو 4-4 5-5 سوٹ کوئی نہیں، 1-2 یہ نکے نکے کپڑے بنا کے رکھے ہیں۔ یہ جڑا نواں پرونا آیا ہے ماں کپڑے پہنا کے انگیٹھی پال کے اپنے نال 4 پائی سے رضائی میں کمبل لپیٹ لینی ہے کہ یہ جڑا آیا یہ نہ کسی سکولے گیا، نہ کسی مسجد سے گیا، نہ جامعہ رحمانیہ سے گیا، نہ دارالمحمدیہ سے گیا، نہ ابن قاسم سے گیا، نہ اور کسی جامعہ سے گیا، نہ کسی یونیورسٹی گیا، نہ کسی ہائی سکول گیا، نہ کسی اکیڈمی گیا، نہ کسی کاری کول آ کے بیٹھا ہے۔ یہ ہوں بھوک لگ گئی ہے، بھوک لگ گئی ہے، روٹی منگنی ہے، کنج منگے، اس کو آواز ہوتی ہے رونا تیرا کام ہے، تیری خوراک کا انتظام کرنا میں رب دا کم۔ بچہ رو گئی ہے ادو رب ماں کی چاچی سے دودھ اتار دے تے ماں نو پتا لگ جاتا میرے پتر نو بھوک لگ گئی ہے، وہ کام چھڈ کے آ کے دودھ پلان لگ پی ہے۔ یہ کتنے لکھی ہے علم نجعلہ عینین ولسانا
وشفتيه وهديناه النجدين. رونا تیرا کام ہے، تیرے واسطے دودھ کا انتظام کر دینا میں عرشاں والے رب دا کام ہے. ماں آ کے دودھ پلاندی ہے کہ اینو سینے نہ لاندی ہے کہ آندی ہے وے پترا تیرے تو صدقے قربان جاواں. کدی ایدا متھا چومدی ہے، کدی ایدا نک چومدی ہے، کدی ایدے رخسار چومدی ہے، کدی ایدے ہونٹ چومدی ہے، کدی ماں ایدے ہاتھ چومدی ہے، کدی ایدے پیر چومدی ہے. اینو پتہ کوئی اینے جوان ہونا یا نہیں ہونا، اینے جوانیاں ماننیاں نے کہ نہیں ماننیاں. کہ ماں یہ دی کمائی دے لالچ وچ ہاتھ چومدی ہے؟ نا نا نا، وہ آندی ہے وے میرے دل دے ٹکڑے آ، تینوں کوئی تکلیف نہ اٹھائے کہ میری پاوے جان چلی جائے. اللہ میرے پتر نو کچھ نہ ہوئے، یہ حصے دیاں بیماریاں مینوں لگ جائے. تے پروانے رات پیندی ہے تے پتر جیڑا ستا تے بھی سو، تسی بھی سو، او جوانو تسی بھی سو، وڈیرے ہو تسی بھی سو، ماپے ہو تسی بھی سو، بچے ہو تسی بھی سو، بہن ہو تسی بھی سو، مامو تسی بھی سو. نبی بھی سن، ولی بھی سن، غوث بھی سن، کتب بھی سن، ابدال بھی سن، صحابہ بھی سن، ولی بھی سن. اے جڑے پیدا ہوندے آخر بچہ پیشاب تے بولو کردا، ماں نے لٹایا، انہیں پیشاب کر دیتا تے ماں ستی ہے، سارا دن بھی تھکی ستی ہے تے ایدی اکھ کھولدی ہے تے آندی گال نہیں کردی، چپیڑ نہیں ماردی، اچا نہیں بولدی، آندی ہے میں صدقے جاواں میرے پتر نے پیشاب کر دیتا ہے. اے ماں ہی جیڑی آندی ہے صدقے جاؤ کہ پیو جڑا نہ پیو یہ ہاتھ دیا گاس ہاتھ کا ہوگا تو لیا مینو بھی چکا دے میں جو نے پیشاب کرتا پڑ لا اس بد نے میرے تے موتر کر دیا. ایمان نہ دسو یہ نہیں ہوتا، وہ بولو تو صحیح، اور گونگے وہ بولو تو صحیح. لو اج گونگے بھی بول پہ ہے یہ نہیں ہوں. اللہ اللہ تے ماں وہ کپڑے بدل دیے، وہ جڑے کپڑے نے انگیٹھی دے کول پا دینی ہے، یہ ہوا نہیں لگن دینی، دوجے کپڑے بدل دیے. آتی ہے جی ادھر لٹایا آتی ادھر اگے گلی جگہ یہ ٹھنڈ لگ جائے گی کہ یہ میں ٹھنڈ نہیں لگن دینی. گل سن لا، جدو یہ گلی جگہ ویندی ہے آندی ہے میری خیر سلا میں سواں یا نہ سواں، اے میرے پتر نو نیند آرام دی آنی چاہیے. ایس کتاب دے اتارن والے دی قسم جے لوگو، ماں گلی جگہ تے آپ پہ جاندی ہے، سکی جگہ تے پتر نو پا دیندی ہے تے تھوڑی دیر گزردی ہے تے فائر برگیڈ پھر چلا دینا چلا ادھر بھی بستر جہاں ہے گلا کر دینا. ماں پھر اٹھتی ہے آدھی ہے اچھا کوئی گل نہیں، سمجھ نہیں یہ اجے کوئی پتا نہیں نہ دان آدھی ہے میں پترا ان پہ جوڑے ہی کوئی نہیں، ان پہ جوڑے ہی کوئی نہیں، ربا جے اولا کر دینا تے لال اولا داری بھی دے کر خدا کی قسم ہوتی ہے. قدرت ہی انوکھیاں نے کئی دولتاں دے میڑ لا کے بیٹھے نے تھی پتر ہے ہی کوئی نہیں. کہ شیخ القرآن آندے کپری واد ویکھے جے کدی چگیاں لے یہ سویرے مانجا لے کے بال کٹھے کر دو کی دی دین اللہ دی دین تے سن لو پروانے ہو کہ ماں نہیں کسے وسائی کے کسے جناب سوڑیے کے کسے
تے گرم کپڑے تے لپیٹ دیے آندی ہے ادھر بھی جگہ گلی تے کھبے بھی جگہ گلی اور میں اینو کتے لٹاواں کی کر دیے آندی ہے گلی جگہ تے میں جانی ہاں ایک میرا سینہ سکائے میری چھاتی تے اے لیٹ جائے کون لٹاندی اور بھی کسی کا کلیجہ ہے آسے آسے عمر گزاری چلے تو مالی باغ نہیں ویکھن دینا مالی باغ نہیں ویکھن دینا آئیاں جدوں بہار ملتان والا گل سن لئی پنے بن کے لے جائی والی دا کم پانی دینا وہ پر مشکاں پائے مالی دا کم پانی دینا پر مشکا پائے قدرت دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے پروانے قرآن دیو میں تھانوں ایک منظر دی سیر کرا دیواں میرے تے تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر جیڑی ہے کم از کم 5 سال دے قریب ہے کنی عمر ہے بولو 5 سال دی عمر ہے میرے آقا مکے چل دے نے اپنی والدہ بی بی آمینہ نال ٹر دے نے میرے آقا مائی ام ایمن نال چل دے نے تے میرے آقا نو اپنے نانکیاں نال بڑا ہی پیار ہے تے ہر بچے نو نانکیاں نال بڑی محبت ہوندی ہے میرے آقا یثرب دے علاقے تے گئے نے جدا پہلا نا یثرب تے ہن مدینہ منورہ پہلے یثرب بیماریاں دا شہر سی تے میرے آقا او تو واپس آ رہے نے حاجیاں نو پتا بیت اللہ تو 100 کلومیٹر دے فاصلے تے ایک اسپہال جگہ ساحل سمندر وال او تو 30 کلومیٹر دے فاصلے تے ایک وادی وال رستہ جاندا او مقام ابوائے وادی ابوائے جدے پارلے پاسے اج بھی پہاڑی دے اوتے میرے آقا دی قبر میرے آقا دی والدہ دی قبر موجود ہے پروانے ہو میرے آقا مدینے ہو واپس آ رہے ہیں اپنی والدہ آمینہ دے نال آ رہے ہیں نال ام ایمن لوندی بھی لگی آ رہی ہے کہ گل سن والی جے مقام ابوات جدے پہنچ دے میرے پیغمبر علیہ السلام دی والدہ جیڑی ہے اے بیمار ہو جاندیاں نے اے بیماریاں تندرستیاں کدے ہاتھ وچ صحت بیماریاں زندگی موت اللہ دے ہاتھ وچ 5 سال دا بچہ معصوم بچہ ہوندا کیڑیاں حالات دیاں خبراں ماں آ کے مقام ابوات ایتھے زمین تے لیٹ جاندیاں نے تے میرے آقا انج ٹردے پھردے آوندے نے تے آ کے اپنا چہرہ کدی والدہ دی چھاتی مبارک تے رکھ دے نے کدی اپنا چہرہ اپنی والدہ دے چہرے تے رکھ دے نے ملتان والیا ذرا منظر اکھاں تے سامنے لے آئی میں تینوں ماں دی عظمت سمجھاواں ماں دا مقام ماں دا پیار سناواں ماں آمینہ بیمار ہو گئی ہے ہمتاں جواب دے گئیاں نے
طاقتاں ٹوٹ گئیاں نے، ہمتاں ٹوٹ گئیاں نے، سفر کرن دے وائی نہیں رہے تے بی بی آمنہ لیٹ جاندیاں نے، میرے آقا نو نہیں پتا ماں فوت ہون والی ہے، ماں نو موت دا پیغام آن والا ہے تے کہن والا آندا ماں کی آندی ہے پترا جدو آقا آ کے بہندے نے تے ماں چہرے ول تکدی ہے تے ماں نو پتہ لگ گئی جاتا ہے، اور ماما نو پتا ماما نو پتا ماں چہرہ ویسی آخ دینی ہے آ میرا پتر بڑیاں شانہ والا ہوئے گا، اے میرا پتر بڑے مقدرہ والا ہوئے گا، اے میرا پتر بڑیاں عظمتاں والا ہوئے گا، اے میرا پتر بڑیاں دولتاں والا ہوئے گا، پر ملتان دے فصل والے ایس کتاب دی وہ ترن والے دی قسم کھا کے گئی نا سارے ماپیاں نو پتراں دے نصیب ویکھنے نصیب ہوندے دیکھنے نصیب نہیں ہوندے کہ میرے آقا ہوندے نے آ کے اپنا چہرہ ماں دے چہرے تے رکھ دینے تے آندے کی نے اماں اٹھتے ہی دادا مکے انتظار کر رہے تھے پر کی پتا باپ نے تے پتر دا چہرہ ویکھیا ہی نہیں جنہیں نبیاں دا امام بننا جنہیں کائنات کا سردار بننا اللہ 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 ماں بھی معلوم ہو گیا کہ میریاں بیماریاں اینیاں ود گئی نے کہ ان موت تو نہیں بچ سکنا اللہ جنہ دیا ماما بیمار نے انہوں صحت کامل عاجلہ نصیب فرما مضمون بھی بندے دے دیں مولوی پاوے آپ 8 دن بیمار رہو اللہ قبول کر لو ماں نہیں دستا کہ پتر دا ستارہ پتر دی عظمت ویکھنی نصیب ہونی تے میں تے کہا کرنا ہر پتر بھی ایسے نہیں ہوں جنہوں ماپیاں دا پیار ہی نصیب ہو جائے اللہ اللہ یہ تقسیم ہوتی نے یہ ونڈ ہوتی ہے انہوں کون آکھے انج کر ویکھو نہ آئے نے آقا تے ماں دے چہرے تے چہرہ رکھیا تے بابا جی گل بڑی پیاری کر کے دل تے ہاتھ رکھ کے سن والی جے ماں دی عمر تیری ویٹ برکت ہووے امین کہتے ماں دی دعا 70 رب دے ولی کنے ولے نہیں آپ لیٹن والے نہیں ولی رب دے 200 یہ 70 بہ کے دعا کرن کلی ماں دعا کرے اللہ ماں دی دعا پہلا قبول کر لیندے کہو سبحان جنہ دیا ہے نے اللہ انہاں دے حال تے رحم فرما ماں دی ویکھنا آسان سی عمر تیری وچ برکت ہووے عمر تیری وچ برکت ہووے تے دکھ نہ تینوں آوے ویکھنا آسان نصیب نہ ہویا وقت بلند ستارہ دیکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا تے
मां नाल एक होर गल करदी है, आंदी है उमर तेरी विच बरकत होवे, उमर तेरी विच बरकत होवे ते दुख ना तेनू आवे। पुत्रा ए मेरे बेटे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम देखना आसान नसीब न होया, वक्त बुलंद सितारा देख न गया तेरी सूरत, तेरा बाप प्यारा, उमर तेरी विच बरकत होवे, बहुत दुआ फरमाई, अखा मेरिया हिजरो रोवल, नींद अजल दी आई। अगली गल नोट करने वाली आ, ओ मक्का दूर ते दूर मदीना दरमियान में, मक्का दूर ते दूर मदीना, खेशा खबर न कोई, विच परदेस मुकद्दर वाली, किवें बात बराबर होई, एक यतीम दूजा परदेसी, मुल्तान वाले एक यतीम दूजा परदेसी, रब नू मालूम हाला, विच परदेस वेखो आया, किवें वक्त जुदाइयां वाला। बीबी आमिना एक आखिरी गल कर दी है, आखिरी हिचकी लेंदियां ने ते आखिरी गल कर दियां ने, ये मेरे बेटे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ये मेरे पुत्र मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे दिल दे तारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं ते तुर चली दुनिया तो, अज दे बाद जे तेनू मां वाला प्यार कितों हासिल करना पिया ते उम्मे ऐमन कोलों प्यार नहीं करी कि मेरे आका आंदे होणगे अपनी जुबान हाल नाल नी जम के टुर जान वाली है अम्मा, मावा दा प्यार मावा दे इलावा किसे होर कोलों मिलदा जे, मां का प्यार मां के अलावा किसी दूजे कोलों नहीं मिलता। मैनू तो याद आया मां का प्यार, सुन लो ना जरा, मां कैसी मुहब्बत वाली। आ पुत्र है नौजवान खेडदा पिया, रात नू बाहर डिश ते बैठा, टीवी ते बैठा, केबल से बैठा, VCR से बैठा, जुए से बैठा, ते बीवी बच्चे सौ गए में, बीवी बच्चे कि तुसी भी जुमे से सौ गए हो, हाथ छो ना तो बोलो, बीवी बच्चे सौ गए में, ते बुढ़ी मां, बुढ़ी मां इन्हें सराने थले बांह रखी है ते अखा दरवाजे वाल लगिया ने, कत्ता हिल गया ते मां समझदी है पुत्र आ गया, कुंडी हिलदी है ते मां समझदी है पुत्र आ गया, ते दरवाजा खटखटांदा, बीवी सुती है, बच्चे सुते में, भैन भरा सुते में, मां उठ के कुंडी लांदी है, आंदी है वे पुत्रा रात दे 2 बज गए ने, मैं ते तेरा राह ही पे वेंदी था, ते बदबख्त आंदा तू सुती मरी नहीं है, तेनू नींद नहीं आई, तू एवं ही राह वेंदी रहनी है, ते आंदी है वे हीरे आ
یہ میرے دل دیا ٹکڑیا جب تک تو کر آنا نہیں تھی مینو چین آنا آئی ماں خدا دی قسم ہے ماں دنیا دی ہر دولت لب جائے گی بیوی لب جائے گی بچے لب جان گے پر ماں جمن والی لب سکتی کہنے والا اس واسطے گل کر گیا آندا ود ماں ایمان کا پیار سنائی تو انہوں کچھ جی ماں چادر ووٹ کے تے منا من مٹی تلے ٹر گئی ہے تے کبھی کسے نے سینے نال پتر کہہ کے لایا ہی نہیں کبھی کسے نے شام ویلے یہ گھر آن کا انتظار کیتا ہی نہیں یہ کو پوچھا پانی عظمت کی نے پانیاں قدر کی نے ماں شانہ تے ماں کا پیار کی ہے ود ماں دے پیار نالو پیار کوئی نہ لوکو ماں جئی جگ دے باہر کوئی نہ پیار نالو پیار آواز نہیں آئی ود ماں دے پیار نالو پیار کوئی نہ ملتان والی دیکھنا ود ماں دے پیار نالو پیار کوئی نہ او لوکو ماں جئی جگ دے باہر کوئی نہ پتر کر آئے ماں سینے نال لام دی کہ نہیں ایمان نال جواب دیو جے جڑے پتر ہو جنہ دیا ماواں زندہ نے بھاویں وڈیرے ہی ہو گئے ہو ماواں اجے زندہ نے پتر کر آئے ماں سینے نال لام دی پتر کروں جائے ماں دعاواں فرمان دی پتر کروں جائے ماں دعاواں فرمان دی ود ماں نالو مٹھا من ٹھار کوئی نہ لوکو ماں جئی جگ دے باہر کوئی نہ ود ماں دے پیار نالو پیار کوئی نہ اگلی گل سن دکھ تیاں پتران دے سینے سے سمائے ماں دکھ تیاں پتران دے سینے سے سمائے ماں دکھی تیاں پترانو سینے نال لائے ماں دکھ تیاں پتران دے حافظ جی گل سن والی محترم گل سن والی دکھ تیاں پتران دے سینے دے سمائے ماں دکھی تیاں پترانو سینے نال لائے ماں ود ماں نالو دنیا تے غم خار کوئی نہ لوکو ماں جئی جگ دے باہر کوئی نہ لوکو ماں دے پیار نالو ود پیار کوئی نہ ماں دی گل دسا ماں دی گل دسا ماں دی عظمت دسا موسیٰ علیہ السلام آندے نے اللہ کو ایسا بھی ہے میرے علاوہ جہدے نال تو پیار کردا ہووے فرمایا موسیٰ فلا بستی چ ایک کسائی ہے جاؤ دے کول موسیٰ علیہ السلام تر پے وہ گوشت کا کم کرتا موسیٰ علیہ السلام جا کے تھوڑی دور بہ گئے مسافرہ طرح انہوں رہندے رہے وہ گوشت بنا کے لوگوں نے دیندا جہاں ٹکڑا پیس لاندا انہوں کھولن تو پہلا چھوٹا جہا چنگا جہا پیس لا کے رکھ لیں اکثر کسائیاں کی عادت ہوتی موسیٰ علیہ السلام رہندے رہے یہ شام تک گوشت فروخت کرتا رہا شام پئی انہیں گوشت کپڑے سے
کاغذ سے شاپر سے جدے سے بھی لپیٹیا ترن لگا. موسیٰ علیہ السلام فرماندے نے او بھائی میں بھی مسافر ہاں اج دی رات میں تیرے کول رہنا چاہنا. آندا سو بسم اللہ جناب آؤ. چہرہ دیکھیا نورانی چہرہ. آندا جی آؤ نال لے گیا. موسیٰ علیہ السلام دیکھنا چاہتے تھے عمل کی کرتا ہے. انہیں جا کے بیوی نو گوشت دیتا کہ بیوی نے گوشت پکایا چنگی طرح گاڑ کے پکایا. انہیں سالن پا کے برتن سے دیتا پھلکے پکا کے دیتے. ایک پتر آپ اٹھیا سالن سے روٹیاں لے کے اشرید کھانا سمجھ دیو کھانے کا سردار گوشت پکا کے شوربا بنا کے ہلکی پھلکی روٹی بنا کے نکے نکے لقمے کر کے وہ پا کے ڈبو چڈو گھنٹے دو بعد انہوں کھاؤ. میرے آقا کا پسندیدہ کھانا سی کہ بیماراں نو کھانا یہی دتا جاتا ہے. وہ ماں بڈھی ہو گئی ہے دند کو نہیں. اللہ اللہ تے پتر نے نا وہ لے کے شوربے چ روٹی پھلکی کھ کے انہوں نرم کر کے جی ماں نکے بچے نو چاول ایج نرم کر کے ہاتھوں سے پوٹیا سے وہ منہ سے پاندی ہے. اے پتر اپنی ماں نو کھانا کھلانا پانی پلانا ماں رج جاتی ہے. اللہ سانو ہی توفیق دے. اولی آخو اولی آخو اللہ سانو بھی توفیق دے. ابھی دو شاپر لے آنے 1.5 کلو والا بیوڑی سے 3 پا والا ماں دے کمرے سے 1.5 کلو والا جنانی دے کمرے. اللہ سے برکت بھی ہونے بھی کہنی ہے نا. رزق بھی تے اوویں دا ہی ملنا. یہ جناب کھوا کے سیڈ سے ہویا مائی وڈیری ہو گئی ہے منہ سے دند کوئی نہیں. ملتان والی وہ گل سن والی جے پلے بنن والی جے ماں نے اس منہ کیتا اپنے اور حلال لگ پئی دعا کر لگ پئی آواز نہیں نکلتی. موسیٰ علیہ السلام نیڑے کے دسیا نہیں کو جا کے کن سے آندے نے بی بی اماں آج کی اپنے منہ چو کئی نہیں ہے پئی. سنا اگلی گل عمل کرو گے سارے ہی کہ ڈنڈا لے کے ماں کے مگر لگ کے گھروں کٹو گے. اماں کی آنی ہے بھائی آندھی ہے میں پوچھن والے میرے پتر نے خدمت کی نے میرے روزانہ کھانا کھلانا پانی پیا تے میں کئی دعا کر رہی ہوں اللہ جنت وچ نبی موسیٰ دا اینو گوانڈی بنا دے. اللہ میرے پتر بنا گئی کہ نبی موسیٰ فرماتے نے اما مبارک ہوئے تیرے نہ چلنا نبی موسیٰ ہی پیا کرتا ہے. اللہ اللہ اجے نہیں سمجھے اور ایک حدیث اور سنا دے گا. اللہ وقت بڑا قلیل ہوں ایک تو جمعہ بھی ادھا گھنٹہ لیٹ ہویا سپیکر والے پتہ نہیں کتنے مر جاندے نے بعد چ مولوی 5 منٹ لیٹ ہو جائے دھوتیاں چک کے مولوی دے کندھیاں تے چڑھ جاندے نے. آئندہ جمعہ میں قتل برداشت نہیں کراں گا کہ 11:30 بجے جے مسجد دا سارا انتظام مکمل نہ ہویا صفا نہ
بچیاں ہوئی جے انتظامیہ نے آپ ہی وچھاڑیاں نے تے تنخواہ جڑے لیندے نے انہاں نوں چھڑا پھیر چھڈو انہاں نوں مگروں لا چھڈو مولوی آپ ہی آ کے دریا میں چھا لے آپ ہی آ کے پکھے چلا لے آپ ہی آ کے سبا جھاڑ لوے نہ کو پکھے دا انتظام نہ سپیکر دا انتظام ہے افسوس اس گل تے جڑے لوگ یہ کوتاہی کرتے ہیں میں بڑا بڑا کماں گا وہ اس مسجد دی آبادی نہیں چاہتے بربادی چاہتے ہیں وہ اس مسجد نو پھلیا پھولیا شاداب آباد نہیں دیکھنا چاہتے نہیں کو کم کرتا بدل دے وہ انہوں نکال کے جڑا مخلص ہے وہ دے ہاتھ میں چابی دیتی جائے 12 بجے سپیکر جڑا ہے وہ بالکل ٹھیک ہونا چاہیے میں 5 منٹاں تے خطبے تے بیٹھ جا 10 منٹاں تے بیٹھ جا کم از کم اپنا خطبہ جمعہ دا مضمون تے مکمل کر سکا میں آ کے بیٹھا رہنا کوئی بے آئے یا کوئی بابا آئے تے آ کے سپیکر چلائے اللہ اللہ دعا کرو اللہ جنہ دے ہاتھ وچ چابیاں وغیرہ نے اللہ انہاں نوں ہدایت نصیب فرما دے اللہ انہاں نوں ہدایت نصیب فرما دے جے وہی کم رہا تے میں نہیں چل سکاں گا میری گل نوٹ کر لو میں نہیں چل سکاں گا کہ میں آپ کے منہ ویندا رہا ثقافتوں بھی شنگیاں انتظامیہ والے نوٹس لین اس بات کا کہ جنہ دی ذمہ داری لگائی ہے اور میں انتظامیہ والے اگے بات دی اپیل کراں گا اس جمعے وہ بھی کم از کم 11:30 بجے مسجد میں آ جایا کرو تاکہ آ کے دیکھیا کرو پانی نہیں دفن کا انتظام نہیں کیڑی چیز کا انتظام نہیں بڑی پریشانی ہوندی ہے جنہ دی ذمہ داری لگائی ہے وہ دھیان نہیں کرتے کولو سمم بکمن ہو کے لنگ جاندے نے اللہ انہاں نوں بھی توفیق ہدایت عطا مضمون ہے جے میرا اچھا ہویا تے ٹائم بھی ہو گیا ایک واقعہ سن لو پھر قسمت یا نصیب کتے ماں کا مضمون کسے مضمون وچ آ گئی گل تے باقی 2 حصے بھی سنا دیاں گا ایک بندہ چلے آ یمن چو کتھوں بولو پانی پہ ہوا پچی تو کام کول پر کتھوں تے یمن چو ٹریا تے اپنی ماں نو موڈیاں تے چک لیا تم ہی کبھی ماں نو چکیا تو ماں نو ماں ہی نہیں آندا ایک بڈھی ٹکر گئی ہے مردی نہیں تے جنوں جی آکھنا سی اونوں جی نہیں تے بیگم نو جی جی جیاں نو لین چلا گھر والیاں نو لین چلا او ظالما جنہیں تینوں دودھ پیا جنہیں تینوں گود کھلایا انہوں بھی جی جی کر کے بلایا کر میں ایک دن ایک کتاب سے پڑھ رہا تھا ایک بندہ ایک بندے نہ گلا پیا کرے انہوں آندا میں ملک کو باہر ٹر جانا ہے آندا کادے واسطے آندا حالات بڑے خراب نے باہر جاواں گا محنت کراں گا مزدوری کراں گا کوئی دولت کماواں گا وہ آندا ماں زندہ ہی کی آندا ماں زندہ ماوا والے بولو کی آندا انہیں جنہیں کلر اتنی رکھ دے پتا تو ہم میں شوگر کا مریض ہوں اور دن رات سفر پھر بلیک کا بھی مسئلہ کہ جو بیان کرنا اللہ قبول فرما وہ آندا ماں ہے ہی آندا ماں ہے اندر دولت سے تیری گھر بیٹھی ہے باہروں کی لبن جانا ہے جا ماں کو دعا کروا کو 5 سال بعد ملیا وہ کوئی بندہ تھلے گڈی ملازمت اچھی کوٹھی بنی فیکٹری لگی وہ پیری پی گیا کہنے لگا راہ بھول چلا تو مینو راہ پایا دولت باقی آئی گھر
دولت سے واقعی وہ دولت بڈھی ہے کہ ماں ہے؟ اچھی بولو. جنت بیوی دے پیرا تھلے کے ماں دے. اور بیوی کل تم ہی اپنے بچیاں دی ماں بننا. اج جے سس دی عزت کرے گی کل نو تیری عزت ہوئے گی. اج نو جیڑی زبان تو ورتے گی کل تیرے نال ڈبل ورتی جائے گی. اج چنگا بوئے گی تے کل چنگا ہی کٹیں گی. اللہ سانو سمجھن دی توفیق عطا کر دے. اے یمن تو ٹریا میدان عرفات سے پہنچیا. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے اپنی بڈھی ماں میں موڈیا سے چک کے 7 حج کروائے. کنے جگہ کے پیر فرماندے نے جڑا سویرے اٹھ کے پیار محبت دی نظر نال ایک نظر بھر کے گور کے نہیں پیار دی نظر بھر کے ماپیاں دا چہرہ دیندا اللہ قبول کیتے حج دا ثواب عطا کر دیندے. جڑے کر کے آتے ہیں انہوں نے پتا قبول ہے کہ نہیں. عمرہ کرنے والوں پتا قبول ہے کہ نہیں. پر جیڑا ماپے عمل پیار نال دیکھے اللہ ایک حج قبول کیتے دا ثواب جڑا 2 وری ویکھے 3 وری 4 وری 10 وری ایک تے ابھی اندر سونے جے کوئی 100 وری ویکھے آقا فرماندے نے رب دی رحمت سے کمی تے نہیں آن لگی. اور چڑکی نہیں یتیم کسے. ایک آیا محبوبہ دولت بڑی فیکٹریاں بڑیاں ملاں بڑیاں رزق بڑا کھانے کو برکت کوئی نہیں. فرمایا جاؤ تو کہ چلا جا یتیم نو لپ کے لیا نال بچا کے کھانا کھوایا کر اللہ تیرے رزق وچ برکت پا دے. چڑکی نہیں یتیم کسے نو مر گئی جدی مائی مولا باج یتیم تائی آس امید لگائی. اگلی گل سن والی ماما والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیم تائی آس خدا دی. توجہ میرے بات یتیم تائی آس خدا دی اور جی میں نے رخ جنگل دے فرماندے کی نے ماوا والے ماں دے وال 100 پر یاد لے آمن پر ہو کر مویا ماوا والے آپ ہی چپ کر جاؤ. انے کانے کو جیتائی سینے لاوے مائی ماما باج صورت کسے نال نسین لائی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آندا اے محبوب جی یمن تو موڈیاں تے چک کے لے آیا میں بیت اللہ دا طواف بھی کروایا صفا تے مروہ دی سعی کروائی ہے. میں اینو مزدلفہ بھی لے آیا منا سے بھی لے آیا اینو میں عرفات سے بھی لے آیا. اللہ دے رسول جی میں 7 حج چک کے موڈیاں تے کروائے نے. اے دسو میں ماں دا حق ادا کر دیتا کہ نہیں کر دیتا. جگہ دے پیر فرماندے نہیں وہ پوچھن والیا 7 حج چک کے کروان والیا اے کہن والیا ماں دا حق ادا کیتا کہ نہیں. آپ فرماندے نے تیری ماں نے تینوں جنم لگیا جیڑی تکلیف برداشت کیتی سی اجے تے او دا حق بھی ادا نہیں ہویا.
اسی تے جمن واڑی کا نہیں کرتے، پر اینج سامنے ایک بی بی آ رہی چادر لئی اچھی لمبی جوان تے میرے آقا بیٹھے، آقا دی نظر پئی، آقا میرے انج غور نہ تکدے نے، آقا اپنی جگہ تو اٹھے، آقا نو ٹر پے، جا کے آندے نے اے بی بی نی تو کتے اما حلیمہ تے نہیں، کیا دے سبحان یہ چھاتی کا صرف دودھ پیتا ہے، تو جمن والی نو دھکے دینا کرو، آندی ہے وے پترا ہاں میں ہی حلیمہ وا، 55 سال سے بعد آ کے میرے آقا دا چہرہ دیکھیا، آئی جگہ دے پیر نے چادر موڈیاں تو لا کے تے تھلے بچھا دیتی، اور جدیاں قسماں رب چکے، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، نبی نے وہ چادر تھلے بچھا دیتی، صحابہ نے سنیا یہودن بی بی ہے، چادر تھلے بچھا دیتی جے، آقا فرماندے نے متے تے وٹ نہ پایا جے، اور تھانوں نہیں پتا ہے میری او ماں ہے جی چھاتی دا میں 2 سال دودھ پیتا ہے، چادر بچھا دیتی، اماں کیویں آئی ہے، تے ماواں نو پترا تے ماں ہوندے، اور پترا دے ماما دے مان نہ توڑیا کرو، رب ناراض ہو جان، آندی ہے وے پترا میری قوم نے بھیجیا، میری برادری نے بھیجیا، میرے شریکے نے بھیجیا، میرے کنبے قبیلے نے بھیجیا، تیرے پتر نے قیدی بنا لیا ہے، اما حلیمہ تو جا، تیرا پتر تیری گل نہیں موڑے گا، میرے آقا نو آ کے گلاں باتاں کر دی ہے، وے پترا میں مان نال آئی ہاں، میں ہمے نال آئی ہاں، میں دعوے نال آئی ہاں، میں بڑیاں آساں لے کے آئی ہاں، آقا آندے نے اماں کی آنی ہے، وے میرے بیٹیا میرے آگے لگ کے اینا قیدیاں نو چھڈ دے، جگہ دے پیر فرماندے نے میرے صحابہ اینا سارے قیدیاں نو رہا کر دے وہ، اینا دا مال بھی اینا نو واپس کر دے وہ، 40,000 بکریاں نے، 24,000 اونٹ ہے، 6,000 چٹانک سونا تے چاندی ہے، میرے آقا فرماندے نے 6,000 قیدی نے، میری ماں آ گئی ہے، میں ماں نو خالی موڑنا، انہاں قیدیاں نو چھڈ دیتا، تے قیدی کی آندے نے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ وقت ختم ہو چکے، جمعے کا مضمون نہیں مکیا۔